ویڈیو کھیڈن آلیاں واسطے، آن لائن بدمعاشی کرن آلیاں واسطے اک بڑا ضروری میسج اے کہ بھئی جیہڑا وی کوئی تنازعہ ہوندا اے، معاملہ ہوندا اے، سکیاں بھراواں دے وچ وی ہو جاندا اے، بہترین اوہدا حل ایہہ وے کہ اک دوجے دے نال ڈائریکٹ فیس ٹو فیس مل لو۔ اگر دور ہو تے واٹس ایپ تے رابطہ کر لو، میسنجر تے رابطہ کر لو۔ آہ جدوں تسی اپنا تنازعہ لے کے سوشل میڈیا دے اتے آؤندے ہو، اوہدے نقصانات کی نیں؟ اوہدے نقصانات ایہہ نیں، اک بندہ دوجے بندے دی جدوں ذاتیات تے جاندا اے نا، اگوں اوہ وی بندہ مجبوراً فیر ذاتیات تے جاندا اے۔ ہوندا کی اے؟ ہوندا ایہہ وے کہ جدوں اک بندے نے اوہدے خلاف گل کیتی اے نا، فیر اوہدا مخالف جیہڑا اے نا، اوہدے عزیز قریبی اس بندے دے نال رابطے دے وچ آؤندے نیں۔ فیر اوہنوں آہندے نیں کہ ایہدیاں بھیناں دا ایہہ ناں ای، دھیاں دا ایہہ ناں ای، ایہدے گھر دے ایہہ مسئلے مسائل نیں۔ توں ایہدی ایس دکھدی رگ دے اتے ہتھ رکھیں گا نا، ایہنوں تکلیف ہوئے گی۔ فیر اوہ جیہڑا دوسرا مخالف اے، ایہدے رشتے دار اوہدے بارے، یعنی کہ اوہدے نال رابطہ کر کے اوہنوں آکھن گے کہ اوہنے تیریاں بھیناں، دھیاں، ماواں دے بارے ایہہ گل کیتی اے، تیرے گھریلو جو وی مسئلے نیں اوہناں نوں سوشل میڈیا تے ڈسکس کیتا اے۔ ایہدے رشتے دار فیر اوہنوں ملن گے، کال کرن گے، میسج کرن گے یا وغیرہ وغیرہ۔ فیر اگوں اوہ ایہدے خلاف دھیاں، بھیناں، ماواں، ہاں جی، خاندان، فیملی نوں بے عزت کرے گا، انسلٹ کرے گا، اوہ فیر کم چک گھتے گا۔ فیر وچ جیہڑے تماشائی ہوندے نیں، میرے نال کئی واری اس طرح دا انسیڈنٹ ہویا اے، حادثہ میں کہنا کہ ہویا اے۔ پچھلیاں دناں دے وچ وی اک کم ظرف ترین آدمی نے میرے خلاف بہت زیادہ، میرا مطلب اے میں اوہ لفظ نہیں بولاں گا کہ جیہڑے اوہنے بولے۔ بہرحال اوہنے میرے خلاف اک نا محاذ قائم کیتا۔ اوہدے وچ نامعقول اور بیوقوفاں لوکاں نوں پتہ نہیں سی کہ میرے رشتے دار ملوث نیں، جنہاں دیاں آڈیو اور جنہاں دیاں وائس ریکارڈنگاں میرے کول نیں۔ ویکھن آلیاں نوں پتہ کہ اورے اوہنے سچ بولیا اے، اوہنے ایہہ کہیا اے، اوہنے ایہہ کہیا اے، لیکن اوہدے پچھے ساڈے رشتے دار نیں۔ اسے طرح رشتے دار اک دے دوجے نوں، دوجے دے دوجے نوں بے عزت کرن واسطے اوہ، میرا مطلب اے، لوتی لاندے نیں، بھانبڑ مچاندے نیں۔ اور جیہڑے تماشائی نیں فیس بک دے اتے، صرف ویور نیں، اوہ تماشا ویہندے نیں۔ اک بندے دی ویڈیو تھلے جا کے آکھن گے، "Love you, nice, so beautiful, right"، اور دوسرے بندے دی ویڈیو تھلے وی جا کے آکھن گے، "کیا بات اے، منڈ کڈھ چھڈی آ، حق بولیا ای، ایہہ کیتا۔" یعنی کہ اودھر وی کھیڈن گے، اودھر وی کھیڈن گے۔ میں آکھاں گا بھئی جیہڑا وی معاملہ اے، بہترین طریقہ ایہہ وے کہ تسی آپس دے وچ بہہ کے ڈسکس کر لو، کال تے ڈسکس کر لو، یا اک دوجے دے نال واٹس ایپ تے، میسنجر تے رابطہ کر کے ایہنوں ختم کر لو۔ کیوں؟ جیہڑی گل اے، گل آہندی، توں مینوں مونہوں کڈھ، میں تینوں پنڈوں کڈھنی آں۔ سیانیاں دا اک اکھان اے کہ چونکیوں نکلی چوڑیاں جوگی۔ گل چونکیوں نکلی چوڑیاں جوگی۔ جدوں نکل گئی گل، جو بول زبانوں نکل گیا، اوہ تیر کمانوں نکل گیا۔ میرے تے کنٹروورسی کئی واری بنان دی کوشش کیتی گئی اے اور کئی لوک کامیاب وی ہوئے نیں۔ مینوں پچھدے نیں کئی کہ یار توں ختم کیویں کر لینا؟ بھئی میں اپنے خلاف ہوئی کنٹروورسی نوں ختم پتہ کنج کرنا؟ جدوں وی کوئی نامعقول، بیوقوف، عقلوں پیدل یا ہولا بندہ میرے خلاف جدوں انٹرنیٹ دے اتے بولدا اے، ظاہر اے اوہ انٹرنیٹ اوہدا اپنا اے، موبائل اوہدا اپنا اے، ہتھ اوہدے اپنے نیں، زبان اوہدی اپنی اے، اوہ کہہ سکدا اے، اوہ بول سکدا اے۔ میں ختم انج کرنا کہ توں اس قابل ہی نہیں کہ تیریاں انہاں فضول گلاں دا میں جواب دیاں۔ اپنے خلاف کئی واری میں کنٹروورسیاں ویکھیاں نیں، میں نہیں بنائی اگوں، میں جواب ہی نہیں دیندا۔ حالانکہ جواب ایسے ہوندے نیں، ایسے جواب ہوندے نیں کہ اک واری میں جواب دیاں، دوبارہ سوال ہی نہ پیدا ہووے، لیکن میں جواب دیندا ہی نہیں، کیونکہ اگلے نوں میں اس قابل ہی نہیں سمجھدا۔ مینوں پتہ ہوندا کہ ویو واسطے لگا اے، لائک کمنٹاں واسطے لگا اے، اپنے ویورشپ واسطے، اپنے فالوور ودھان واسطے لگا اے۔ سو بہترین ایہہ وے، میں ویہنا پیا میرے خلاف ویڈیو بنان آلے ایس ٹائم آپس دے وچ اوہ سنگ پھسے نیں اوہناں دے، آپس دے وچ اوہ دن رات گالم گلوچ ہو رہے نیں۔ اور مینوں دکھ لگ رہیا اے کہ اک دوجے دیاں ماواں بھیناں نوں پُندے ہو پئے، اک دوجے دیاں دھیاں بھیناں نوں انٹرنیٹ دے اتے بدنام بے عزت کردے ہو پئے۔ میں سمجھنا، کیونکہ میں اس پیریڈ پراسس دے وچوں گزریا، تہاڈا درد میں سمجھنا۔ اور میں مشورہ دینا، برادرانہ اپیل کرنا، فیر وی تہاں میرے نال جو مرضی کر چھڑیا، کر چھڑیا، لیکن فیر وی میں احساس دے طور تے، بھائی چارے ہون دے ناطے تہاڈے نال ایہہ گل مخاطب ہو رہیا واں کہ آپس وچ معاملے نوں سالو کر لو، کیوں کہ دنیا تماشا ویہندی اے، دنیا رولا مکاندی نہیں۔ لہٰذا جے گل چنگی لگی ہووے، اوہ بندے جیہڑے کنٹروورسی اک دوجے نال بنا رہے نیں، اوہناں تک میری ویڈیو پہنچا چھڑیو۔ جے تسی ڈائریکٹ ویکھ رہے او تے میرا تہانوں مشورہ اے، عرض اے، ترلا اے، ایہنوں من لیو۔ دعاواں چ یاد رکھیو۔ ملنے اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔